17 رمضان دا دن تے سیدہ انتقال کر گئیاں سنیاں دے ترجمہ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا سبحان اللہ تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا عرشاں اتو مولا نے لوگوں دتیاں گمائیاں نے میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا